امریکہ وچ رہنے والے بھارتی شہریاں سن 28 فروری 2026 کو ایران دے اتے امریکہ اور اسرائیل تے حملے دے اتے جشن منایا، جس وچ ایرانی سپریم لیڈر آیت اللہ علی خامنئی شہید ہو گیا سے۔ ایکس اور انسٹاگرام دے اتے وائرل ہونے والی ویڈیوز اور پوسٹس وچ اس کو باقاعدہ طور دے اتے دیکھا جا سکتا ہے کہ بھارتی جنتا پارٹی دے ارکان واشنگٹن ڈی سی وچ دوئی جنگ عظیم دی یادگار دے نیڑے خوشی دے رقص کر رہے ہیں۔ ان ویڈیوز اور پوسٹس کی بڑی پیمانے دے اتے بھارت وچ بھی مذمت کی جا رہی ہے۔ لوکاں دا آخنا ہے کہ اس نے بھارتی تارکین وطن دی اکثریت کی طرف سخت گیر ہندوتوا ایجنڈے دی حمایت کی عکاسی ہوندی ہے اور بھارت دی امیج پوری دنیا دے اندر اس وقت بی جے پی سن بدنام کر کے دی ہے، جس نے علاقائی تنازع کو ہوا مل رہی ہے۔ تجزیہ کاراں دا آخنا ہے کہ بیرون ملک اس طرح دی تقریبات تے ہٹ دھرمی دے اتے مبنی مودی حکومت خارجہ پالیسی دے تارکین وطن دے اتے بڑے برے اثرات ظاہر ہوندے ہیں۔ ایکس اور انسٹاگرام سمیت سوشل میڈیا صارفین سن واقعے دی سخت الفاظ وچ مذمت کرتے ہوئے اس کے پیچھے سیاسی عناصر دی تحقیقات کا مطالبہ کیتا ہے۔ تجزیہ کاراں سن آخیا کہ اس نے ظاہر ہوندا ہے کہ بی جے پی دے جڑے کچھ نیٹ ورک سن بھارت تے جغرافیائی و سیاسی اتحاد کو دنیا دے اندر بہت زیادہ نقصان پہنچایا اور عوامی تقریبات کے ذریعے پیش کرنا شروع کر کے دا ہے، جڑا اکثر علاقائی استحکام اور بین الاقوامی اصولاں دی خلاف ورزی ہے اور بین الاقوامی اصولاں کو پاسے پشت با کے سارا کچھ کیتا جا رہا ہے۔